لم يتخذ ولدا وقدر الرزق قبل الخلق تقدیرا۔ اعوذ باللہ العلی المکان ذی العرش لم نعلم سواہ مجیرا۔ ثم الصلاة علی سید الانبیاء والاتقیاء والازکیاء والاصفیاء وعلی آلہ واصحابہ وازواجہ واولادہ اجمعین، اما بعد۔ قال اللہ تعالی فی کتابہ المجید بسم اللہ الرحمن الرحیم ثم اورثنا الکتاب الذی اصطفینا من عبادنا۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم کی محمد سے وفا تمہیں تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ محبت ادب احترام نال سارے درود و سلام کا نذرانہ پیش کرو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک و اصحابک یا سیدی یا خاتم النبیین، اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ بعد از حمد و صلاۃ دعا ہے، اللہ میری آپ تمام عوام اہل سنت دی، تمام علماء اہل سنت دی، تمام قراء دی، حفاظ دی، صلاحانہ دی حاضری اج دی اس بابرکت ذکر حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دی اس بابرکت محفل دے اندر قبول و منظور فرمائے۔ قرب و جوار دے وچوں جتنا بھی سفر کر کے امام علی مقام دا ذکر خیر سنن واسطے حاضر ہوئی ہو، اللہ قدم قدم تے ہزاراں نیکیاں عطا فرمائے۔ مسجد انتظامیہ خصوصاً مسجد امام و خطیب حضرت مولانا قاری ضیاء اللہ صاحب اور تسا سارے اہل علاقے والے خوبصورت اہتمام انصرام کیتا، اللہ تواڈی اس نوکری نو قبول و منظور فرما کے اجر کثیر عطا فرمائے۔ امام علی مقام دے ذکر پاک دی محفل ہے تے جتنا میرے کو وقت ہے میں انشاءاللہ تعالی اللہ دے فضل تے عطا دے نال کسی خاص ٹائم دے وچ رہ کے مقصد شہادت امام علی مقام بیان کرنا کہ آپ دے رفقا تے امام علی مقام ایڈی وڈی قربانی کس مقصد دے واسطے دیتی۔ ہن تساں اتنی مہربانی کرنی ہے، توجہ نال بانا، جس ویلے اللہ دا قرآن سمجھ آوے، نبی پاک دا فرمان سمجھ آوے، اللہ زبان دی نعمت دے نال نوازے آئے تے سبحان اللہ کے قرآن دی بھی تائید کرنی ہے تے نبی پاک دے پاک فرمان دی بھی تائید کرنی ہے۔
انسانیت دی رشد و ہدایت دے واسطے کم و بیش اللہ 1,24,000 پیغمبر مبعوث فرمائے. کتنے جی؟ 24,000 کم و بیش پیغمبر اللہ انسانیت دی رشد و ہدایت دے واسطے گلے نے مبعوث کیتے. ساڈے نبی نو اللہ تعالی خاتم النبیین بنایا، سید الرسل بنایا، آخری نبی بنا کے گھلیا. حضور جان کائنات فرماندے انا خاتم النبیین لا نبی بعدی. حضور فرمائندے کہ میں آخری نبی بن کے آیا، میرے تو بعد قیامت آمنی نے زمین تے نواں نبی کوئی نہیں شریعت لے کے آیا. ساڈے نبی آخری نبی بن کے تشریف لے گئے. اللہ 1,24,000 پیغمبر جڑے گھلے انہاں نبیاں نو اللہ مڑ کتاباں تے صحیفے بھی عطا کیتے. بس 2-4 منٹ اوکھے بس توجہ جوڑ کے کریا ہے انشاءاللہ تعالیٰ 10-15 منٹ شروع والے میرے مرضی دے، باقی ساری تقریر سوکی تواڈی مرضی ہے. میں عرض پہ کرنا کہ اللہ نبیاں نو صحیفے دیتے، کتاباں دیتیاں. کسے نبی دے حصے وچ تورات آئی، کسے نبی دے حصے دے وچ زبور آئی، کسے نبی دے حصے دے وچ انجیل آئی. ساڈے نبی نبیاں دے سردار ہیں، ساڈے نبی دے حصے وچ کتاباں دی سردار قرآن آیا. ساڈے نبی نبیاں دے کے جی سردار حضور دے ماشاءاللہ منظوری علیہ ثنا خان بیٹھے میرے پیر بھائی غلام علی صاحب. ساڈے نبی نبیاں دے کے جی بسم اللہ جی بسم اللہ. ایک حضرت جی نو تو نہیں سمجھ آئے گا، کیا نہیں سمجھ آئے گا. تھوڑا جا میں تانوں جگاؤں. ساڈے نبی کے جی نبیاں دے سردار، ساڈے نبی دے حصے وچ بھی کتاباں دے وچوں جڑی کتاب آئی وہ کتاباں دی کے سردار. اچھا جیسے اللہ اپنے محبوب نو قرآن دیتا نا، صرف قرآن نہیں عطا فرمایا، خود قرآن دے وچ اعلان کیتا فرمایا ثم اورثنا الکتاب الذی نصطفینا من عبادنا. فرمایا کہ میں محبوب نو قرآن بھی دیتا ہے تے قرآن دے نال میں اپنے بندیاں وچوں چون کے انہوں قرآن دے وارث بھی نال عطا فرمایا. تھوڑا جا اس مقام ہوتے تھوڑا جا غور کرنا، اس نقطے تے ساری گل کرنی ہے. اللہ فرمائیدا پیا ثم اورثنا الکتاب الذی نصطفینا من عبادنا. فرمایا محبوب نو صرف قرآن نہیں دیتا، نال کے کیتے بندیاں وچوں چن کے قرآن دے وارث بھی عطا فرمائے. میرے محبوب نو قرآن دے نال کے ملن دی سارے بڑے بڑے وارث. بسم اللہ بسم اللہ. اللہ کرے جڑا بولے وارث معاشرت دے میدان وچ باپادر. ہاں بسم اللہ بسم اللہ. ہاں ماشاءاللہ میں ایک بار اگے بھی اس چاک کے چاہیا، بڑے ذوق والے لیک بندے بیٹھے ہو، ساتھاں پڑھے اجبان والے پڑھے لکھے مجمع بیٹھا ہے ماشاءاللہ، سلجھے ہوئے بندے بیٹھے ہو، میرے پیر بیٹھے ہو، پیر سیال دے غلام بیٹھے ہو. اگر جملہ غور نہ سننا، علماء اہل سنت بیٹھے کثیر تعداد ہے. اللہ ساڈے نبی نو قرآن دیتا تے نال قرآن دے کے عطا فرمائے، وارث بھی عطا فرمائے. اچھا ہوں سوال پیدا ہوتا قرآن دی سمجھ لگ گئی اے قرآن دے وارث کیڑے جڑے ساڈے نبی نو عطا ہوئے. جس نے آیت کریمہ اتری نا ثم اورثنا الکتاب الذی نصطفینا من عبادنا، اس نے صحابہ سوال کیتا یا رسول اللہ قرآن دی تو سمجھ آ گئی کہ اللہ تانوں عطا فرمایا، یہ جڑے نال تانوں وارث اللہ عطا فرمائے نو کون ہے؟ انہاں دے متعلق تے سوچا. ہن اگلا جملہ سنی جے سمجھ آ گئی تو سونے دا غلام بن کے بولی میرے نبی آکھیا وارث صرف دساں یا بکھا بھی چھوڑا. جتنی بندے بولے سو تے گل مینوں کرن دا مزہ سی. حضور رحمت دو عالم فرمایا وارث صرف دساں یا وارث بکھا بھی چھوڑا. انہوں نے کہا یا رسول اللہ وارث بکھا چھوڑو تے اور بڑی کمال دی گل ہے. میرے مصطفیٰ کریم رحمت للعالمین صحابہ دیاں صفاں وچ بیٹھے ہیں مولا علی. کون جی؟ مولا علی. حضور
علی پاک نو سدیا تھا سد آ کے سجے پاسے کھلار لیا مڑ میرے نبی کے کیتا حسن تے حسین نو سدیا حسن بادشاہ نو جھولی وچ اس پاسے بہا لیا حسین بادشاہ نو جھولی دے وچ اس پاسے بہا لیا جس ویلے حسن تے حسین جھولی جا گئے نا علی نبی دے سجے موٹے نال آ گئے حضور فرمایا صحابہ ہن پوچھو کہ پوچھیا ہے عرض کرنے کہ یا رسول اللہ قرآن دے وارث کون ہے حضور فرمایا دیکھ لو ایک میرے سجے پاسے کھلوتا ہے دو میری جھولی چ بیٹھے نہیں جو قرآن دے وارث ہے ایک میرے سجے پاسے کھلوتا ہے دو میرے جھولی وچ بیٹھے اے کون ہے قرآن دے اے کون ہے قرآن دے وارث اے کون ہے قرآن دے وارث چلو میں ایک اور حدیث کا سہارا لینا ایک اور حدیث کا سہارا لے کے گل سمجھنا حضور جان کائنات رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم مقام قدیر قوم تے فرمایا حضور فرمایا انی تارکن فیکم الثقلین صحابہ میں دو شیاں توڑے چھوڑ کے بیندا پہ یا رسول اللہ کہڑیاں میرے نبی بینک بیلنس نہیں چھوڑیا جگیرہ نہیں چھوڑیاں گھر نہیں چھوڑے پوچھا کہ کریم کیا چھوڑے دے فرمایا انی تارکن فیکم الثقلین میں دو بھاری شیاں چھوڑے دا پیا یا رسول اللہ کہڑیاں فرمایا کتاب اللہ ایک اللہ دا قرآن ہی نہیں یا رسول اللہ دوسری شے کیڑی فرمایا اطراتی اہل بیتی فرمایا ایک قرآن تو دے کے رہندا پیا ایک اپنی آل تو دے کے رہندا پیا میں دو شیاں تواڈے چھوڑیندا پیا ایک قرآن ہے دوسری میری کہ ہے اہل بیت حسین کون ہے قرآن دا چھک کے بولو جی حسن کون ہے قرآن دا سارے بھرا بولے سو مولا علی کون ہے قرآن دے حضور فرماندے نے کہ اے کون ہے قرآن دے وارث رب بھی فرما رہا ثم اورثنا الکتاب الذی نصطفینا من عبادنا اسی اپنے بندیاں چوں چن کے محبوب نو اس کتاب دے وارث عطا فرمائے اچھا سیانے بندے بیٹھے ہو علماء دا جمع غفیر ہے ماشاءاللہ حضور دے ثنا خان بیٹھے ہیں ماشاءاللہ ساری زندگی لکھن والے ثنا خان بیٹھے ہیں جنہاں حضور دیاں نعتاں میں لکھیا میں کہ مولا کلی کتاب ہی کافی ہے آپ کاری پڑھتے رہنا عالم پڑھتے رہنا اے یار نو کتاب دے نال وارث کیوں عطا فرمائے دیکھو نا حضرت صاحب بیٹھے نے اپنی زندگی دے وچ بغدادی صاحب ہزاراں بچیاں نو قرآن پڑھا دیتو سی حضرت صاحب بیٹھے نے نام سینکڑے بچیاں نو قرآن پڑھایا سی حضرت صاحب بیٹھے نے بچیاں نو قرآن پڑھایا سی حضرت صاحب بیٹھے نے بچیاں نو قرآن پڑھایا سی میں کہ مولا آپ قرآن پڑھتے پڑھاندے رہے نا اے نال وارث کس تو دتے نہیں اللہ فرمایا وارث کس تو رکھے نے بھی قرآن کو پوچھ کے دیکھ ہن جاگ دے ہے بیان شروع ہوندا پیا وارث کس تو رکھے اے بھی کس کو پوچھ کے دیکھ لو قرآن دے کو پوچھ کے دیکھ لو اللہ دا پیغمبر ہے نا ہے سو حضرت یحییٰ علیہ السلام کہ نا پیغمبر دا سارے ان بولنا پوچھ کہ پیغمبر دا نا ہے حضرت یحییٰ علیہ السلام سارے بیان بولو جاؤ چھک کے بولو پیغمبر دا نا کہ حضرت یحییٰ علیہ السلام اللہ اس پیغمبر نو وارث بنائے تورات دا اللہ اس پیغمبر نو وارث بنائے زبور دا وقت دا بادشاہ تاریخ دمشق الکبیر البدایہ والنہایہ ابن کثیر دمشقی دی دو چوٹی دیاں حدیث دیاں کتاباں تاریخ دیاں کتاباں جنہاں چوں گل پڑھنا پیا اے بڑا چوٹیاں دا اللہ دا نبی ہے شانہ دا اللہ نبی ہے اللہ وارث اس نو بنائے تورات دا تے زبور دا جملہ غور نہ سننا تورات زبور سابقہ کتاباں دے کے وارث ہن اگلی گل بڑی چاہ لیے وقت دا بادشاہ کہنے لگا اللہ دے پیغمبر نو یحییٰ دین اونج چلا جی میں آتا پیا اللہ دے پیغمبر آکھا چوپ کر جا میں کتاباں دا وارث دین اونج چلنا جی میں اللہ دی کتاباں آ کرا توجہ ہے جی اور سب کی گل کرا چا دین اونج چلنا ہے جنہیں کتاب اللہ دی آتی پئی اس آکھا اللہ دے پیغمبر نو حرام کر نہ حلال کر جا حلال نو حرام کر جا میرے آکے کے کر شریعت بدے حلال حرام حرام حلال کر اللہ دے پیغمبر آکھا نہیں دین ان چلنا جنہیں کتاباں دیا پئیاں جو میں کتاباں دا بارے سا اس آکھا اللہ دے پیغمبر نو میں مرزبہ کرا چھوڑے سا میں شہید کرا چھوڑے سا اللہ دے پیغمبر فرمایا جو ہندہ ہی کر لا دین ان چلنا جنہیں کتاباں دیا پئیاں جو میں کتاباں دا بارے سا گل غور نہ سنیا اس کے کتاب سدیا جلاد نو نبی دی گردن تے تلوار رکھی تلوار رکھ کے کہ حالے بھی اللہ دا پیغمبر ویلا ہی حرام نو حلال کر چا حلال نو حرام کر تے دین اونج چلا جی میں آتا پیا جس ویلے بادشاہ اتنی گل کیتی نا ظالم اس ویلے اللہ بھی پیغمبر نو سد ماریا تے سد مار کے کیا یا یحییٰ میرے نال بولیا یا یحییٰ خذل کتاب بکفا میرا پیغمبر میں
بولن دا حق بنتا کتاب دا وارث سر دے چھوڑی پر کتاب دی عزت دے حرفا ہن دے پیا نہیں ہن توجہ نہ جوڑا تلوار چل گئی اللہ دا پیغمبر شہید ہو گیا دھاڑ کدائی پیا سر جا کے بادشاہ دے سامنے رکھ دیتا گیا ظالم بادشاہ دے سامنے جس نے پیغمبر دا سر آیا نا این کر کے چھڑی اٹھائی اس پیغمبر دے اوٹھا تے مار کے آکھنے لگا اللہ دا نبی ہن بولنا فتوے دے ہن حلال نو حلال آکھ حرام نو حرام آکھ ویکھ میں تینوں چوپ نہیں کرا لیا ہن تیری مرضی بول نبی دی شان تے تیری مرضی نبی دی شان تے چوپ بیٹھا رہو جس لئے اس آکھن اللہ دا پیغمبر ہن بول پیغمبر دا دھاڑ کی دائیں آئی سارے بادشاہ دے سامنے پہ آئی اوٹ حرکت دے چاہے فرمایا ظالمہ تو کے جاتا ہے میں چوپ کرا لے آئی میرا ہونی ہوں وہ فتوہ جیڑا سیر دے مرد پہلے بڑا آپ چاہی سکتے ہیں آپ چاہی سکتے ہیں آپ چاہی سکتے ہیں آپ چاہی سکتے ہیں توجہ ہے جی میرا ہون بھی وہ فتوہ ہے جیڑا سیر دیون تو پہلے فتوہ ہے کہ اللہ دا حلال حلال ہے اللہ دا حرام کیتا حرام ہے تین اونج چلنا جنہیں کتاباں دیا پہن ہن اگلے جملے تے چوپ رہو تیری مرضی پیغمبر دی شان تے بول تیری مرضی نبی دے نواسے دی شان تے بول تیری مرضی حضرت سیدنا یحییٰ تورات تے زبور دے وارث حسین آئی قرآن دا وارث ہن تو سمجھ آ گئی اسی میں کہڑے پاسے بہنا او پیغمبر کے دے وارث ہن تورات تے زبور دے حسین کس دا وارث چھک کے نافس میں اگلا جملہ کوئی نہ پڑھا حسین کس کتاب دا وارث ہے چھک کے تو بولو جا حسین کس کتاب دا وارث ہے قرآن دا وارث ہے یزید بھی اکھے لگا حسین دین اونج چلا جی میں جانا حسین کا دین اونج چلنا جی میں نانا مصطفیٰ چلا گیا چوپ بیٹھے ہو ایتھے ہاتھ ہونے چاہے چلو اگلا جملہ سننا بے اگلا جملہ سنیا کہ ضمیر اجازت دے بھی تو مڑ سمجھے کہ حسین دا احسان ہے حسین اس کتاب دی عزت تقدس بچایا مڑ بولے جی میں بولن دا حق بڑھدا او سکا حسین من یزید آکھیا ورنہ 72 دیونے پوسنی اون دیونا پوسی محمد دیونا پوسیا قاسم دیونا پوسیا علی اصغر دیونا پوسیا علی اکبر دیونا پوسیا حسین 72 دیونا پوسیا دین اونج چلا جی میں چاہنا حضرت حسین یزیدیت دی آنکھ جاگ پائی فرمایا سونا یزید میں قرآن دا وارث 72 دے کے نیزے دے قرآن پڑھ کے زمانے میں 10 پیسہ دین اونج چلنا جی میں نانا چلا گیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حسینیت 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 شکریہ حضرت صاحب ایک دفعہ مڑ محبت سے بولو جی سبحان اللہ حسین کون ہے جی قرآن دا وارث حسین کون ہے قرآن دا وارث پتہ لگا حسین کس واسطے کربلا گئے حسین ہے کتاب دا وارث حسین ہے قرآن دے وارث میرے نبی ڈیوٹی لائی ہے کہ حسین 72 دیونا ہی تے دین بچاونا ہے چلو جی اگر مزاج ہوئے میرا دل چاہتا کہ وارث دی ولادت بھی سنا وارث دی توجہ ہے جی ولادت بھی سناوا وارث دی جوانی بھی سناوا وارث دا لڑکپن بھی سناوا وارث صدیق دے زمانے وچ کیویں رہیا بھی سناوا فاروق دے زمانے وچ بھی سناوا عثمان دے وچ جے جاگ دے بیٹھے ہو تے دساں کربلا وچ سجدہ کیویں کیتا حسین کون ہے قرآن دا ہاں توجہ کریا ہن سمجھ لگ گئی حسین کون ہے کتاب دے وارث ہے حضرت حسین ابن علی توجہ اللہ کیڑا مقام عطا فرمایا فجر کا ویلا حضور جان کائنات رحمت دو عالم نماز پڑھائی سلام پھیرے روح انور صحابہ لے پاسے کیتا متھے دے وچوں نور دیاں لاٹاں نکلدی صحابہ دے اتنا نور آئی کہ مسجد نبوی دیاں کدھاں وچ بھی نور نکلن لگ پیا ایڈا مسجد نبوی دی کدھاں وچ کے نکلدا پیا نور ہی حضور صحابہ دی الصفا کر کے منہ بیٹھے جس وقت حضور دو اتنا خوش صحابہ دیکھے نا اس وقت صحابہ عرض کرنے لگے یا رسول اللہ دسو اتنی خوشی کس گل دی لگتا ہے دوران نماز کہ نہیں وحی تو نہیں اتری قرآن تو نہیں اتریا حضور فرمایا نہیں وحی نہیں اتری قرآن نہیں اتریا صحابہ عرض کی تو یا رسول اللہ جب قرآن نہیں اتریا وحی نہیں اتری تو لاج پالے دسو مڑی اتنی خوشی کس گل دی فرمایا قرآن تو نہیں اتریا البتہ قرآن دا وارث بطول دے ویڑے جا گیا قرآن دا وارث بطول دے ویڑے میں جا گیا میرے مصطفیٰ ہوں تورے ترکھے ترکھے قدم حضرت آقا کریم رحمت
پیچھے صدیق اکبر بھی فاروق بھی جس وجہ بطول پاک دے دروازے تے اپنے نازو سرکار کے علی تھائیں کھلو یا رسول اللہ میری ڈیوٹی کے فرمایا اندر آمن دی کسی نے اجازت نہیں یا رسول اللہ میں کھلو کے کرنا کے فرمایا ہر کسی نے کیوں روکنا یا پہلے مینو آ کے فرشتے مبارک دے سن حسین دی ولادت ہے بعد دے وچ مدینے والے آسن ہن صحابہ بھی باہر کھلوتے ہیں صدیق فاروق عثمان علی المرتضی کھلوتے ہیں حضور فرمایا دروازے تے کھلونا تھوڑی دیر گزری نا نبی پاک کے اندر ڈول گئے تھوڑی دیر گزری نا حضرت صدیق آکھن لگے یا علی تہاڈی ڈیوٹی دروازے تے دسو چوکھے فرشتے مبارک دے من کنٹو گئے اگلا جملہ بڑا اونچا ہے چوپ رہو سمورن دے چاکا لو تہاڈی مرضی حسین پاک تے مولا عزیز دی عزت بولو تہاڈی مرضی یا علی دسو تو صحیح چوکھے فرشتے ہو گئے فرمایا 4000 ہو گئے حضرت فاروق اعظم آکھیا علی پھرا تانوں کیویں پتہ لگا 4000 ہو گئے فرمایا عمر پھرا ویکھ تو صحیح نبی میری پارے دی ڈیوٹی لائی ہے کہ اجازت لے کے اندر آوے جڑا ہے اور فرمایا میں ایتھے کھلوتا مینوں رب دی قسم ہے جیڑا بھی آندا اجازت لیندا تا مصطفیٰ دی بارگاہ وچ فرمایا بطول جی بابا فرمایا ارونی ابنی میرا پتر لے کے آؤ میرا پتر لے کے آؤ جناب مخدومہ سیدہ طیبہ طاہرہ عابدہ زکیہ اینج کر کے امام حسین پاک نو چاہیا تے جا کے نبی پاک دے ہاتھ رکھے فرمایا ما سمیتہو میری دھی کوئی نام تجویز کیتا بابا سی تو سوچی بندے ہیں لیکن نہ رکھنا تساں میرے مصطفیٰ فرمایا سیدہ طیبہ طاہرہ دا نام حسین ہے اس کا نام کی ہے حسین اس کا نام حسین ہے صحابہ رس کرنے لگے اسود الغابہ محدث جزری دا جملہ سنیا جے چاسا بیٹے نوکر بن کے بولیا صحابہ رس کی تھی یا رسول اللہ حسین نہ رکھیا لیکن کریم نہ حسن اسی نہ عربی سنیا نہ حسین کے عربی نہ سنیا یا رسول اللہ دو نمیں نہ آئے کی تو فرمایا اس رب دی قسم جس میں نو خاتم النبیین بنا کے مبعوث کیتا اللہ انہاں دونوں شہزادیاں دے نام خلق کر کے جنت وچ رکھ چھوڑیا جس ویلے حسن پیدا ہوئے اس ویلے جبریل جنت وچوں حسن دا نام لے کے آیا جس ویلے حسین دی ولادت ہوئی جنت وچوں حسین دا نام لے کے حضور جانے کائنات ہونے کر کے پتر نو ہتھ تے چاہی کھلوتے ہیں اچھا جس نے صحابہ دے گھر اولاد ہو گیا نا حضور تشریف لے کے جانے اور صحابہ عرض کر دیں یا رسول اللہ گھٹی لا کہ کرو گھٹی لا حضور کے کریں دیں کریمی کرنی لوا بے دہن کرنا با این کر کے صحابہ سادے نو عطا فرما چھوڑ کہ بہوں کریمی کرنا تے کھجور چبامڑی چبا تے چبا کے کرنا گھٹی لا چھوڑ لیکن جس ویلے باری حسین دی آئی حضور کھجور بھی نہیں چبائی حضور اینج کر کے کیتا لوا بھی نہیں کٹیا حدیث دی کتاب وچ کہ نبی علیہ الصلوۃ والسلام زبان چ کٹی تے کٹ کے آکھا میرا پتر چوسنی شروع کر دیتا زبان محمد رسول اللہ دی آئی چوس حضرت حسین رہے جتنے تک حسین دا دل آئی زبان چوستے رہے اس واسطے چوسندے رہے جس مقام تے میں پہنچیا میری تحقیقات یہ نبی جان دے ہم تے حسین نو خشک لباں دے نال نیزے تے قرآن سناونا پونا آ میں زبان چسائی جاواں تاکہ تاثیر ہوئے صاحب قرآن دی میرا پتر نیزے تے بھی قرآن سنائندا رہ جاوے میرا پتر نیزے تے بھی چڑھ کے قرآن سنائندا رہ جاوے یہ کوئی ایک مقام نہیں کہ میرے مصطفیٰ زبان چڑھائی چسائی ہوئی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث میں نامی کون جے ایک باری چھک کے بولو چاہ حضرت ابو سارے بنا بولے آچے ابو ہریرہ حدیث پاک دے راوی ہے حضور جانے کائنات سفر دے وچ کتھے جی حضور جاگ کے بگونا جھولیاں کھول کے بگو اہل بیت دے ذکر دے وچ بندہ خالی واپس نہیں ویندا اہل بیت دے ذکر دے وچ بندہ خالی واپس نہیں ویندا میں حدیث تاں سناونی ہے پہلے تھوڑا جہا تانوں جگا لواں پہلے تانوں تھوڑا جہا جگا لواں کہ جڑا علی تے دے پتراں دی نوکری دے مولا علی خالی گھلیندے حضرت علی المرتضی مرحب دے نال لڑدے پے سنی
علی کے لجپال مڑ جھولی کھول کے بولیا اینج کر کے مرحب نو تلوار ماری چیر کے دو ٹوٹے کر کے سٹ چھوڑ جس نے چیر کے دو ٹوٹے کر کے سٹیا نا تو مولا علی سرکار ٹور پائے مرحب دی بہن دوڑی تو دی لاش تے آئی لاش والے پاس دیکھ کے مسکرا پئی مسکرائی تے چلے یہودنیاں باقی ویکھیا انہاں کہ ویکھو جوان بھرا دی لاش تے ہستی کھلوتی ہے لگدا سیرا نہیں لگی ہے سو تے کملی ہو گئی ہے سیرا نہیں لگی ہے کملی اینو واپس لے کے آویے مسلمان ساڈا مذاق بنے سن کہ یہودن بھرا دی لاش تے مسکراندی کھلوتی یہودنی آئی انہاں کہ چل پیچھے ٹور بھرا دی لاش تے ہستا کوئی نہیں لگدا کملی ہو گئی اگلا جملہ سنیا اس کہ کملی نہ ہوئی آج عقل جاتے آیا اس کہ کیویں جاتے آیا اس کہ مار اونج بھی رہا یہ بختوں کے ناس کریں دی پہیاں جے قاتل بڑا چنگا ہے اس آکھیا بختوں کے کیا ناس اس آکھیا مرنا اونچی آسو پر لگدا ہے جس قاتل سنو قتل کیتا نا قاتل سخی بھی آئی تو شریف بھی بڑا بڑا ہے قاتل کی آئی سخی بھی آئی شریف بھی آئی اگلا جملہ جے سمجھ آئے تو مڑ نبی دے نوکر بن کے بولیا اور سوال کیتا یہودنیاں دسا قاتل سخی تے شریف کی میں آئی اس آکھیا شریف ہی نہیں آئی جے میرا بھیڑا کسے نو قتل کرے آنا او دی لاش دی توہین کریں دائی لیکن اس دے قاتل علی دی لاش دی توہین نہیں کی تھی تو اس آکھیا دسا سخی کی میں آئی اس آکھیا سخی ایڈا ہے جے میرا بھیڑا ایڑی دلہ کے چھوٹی تک سونے نہ لدے ہویا تھوک کے ٹر گیا اور سونے نہیں نٹھا لگدا ہے دنیا دا طالب نہیں خدا دی رضا دا طالب دنیا دا طالب ایتھے اگلا جملہ بڑا چا سالا ایتھے اگلا جملہ مینوں تقریباً کوئی 17 سال ہو گئے جاگ دے وسطی علاقے چ نوکری دیندے آ اگلا جملہ میں پڑھنا تے میں دیکھنا میں پڑھیا کتنا کہ اس علاقے دی خیرت مند عوام علی دی شان جملہ سنیا کتنا جس نے آپ ماری آئی نا تلوار تے مرحب نو چیریا تے او دا سطر کھل گیا اور سوکھا ترجمہ کرنا چا وجود ننگا ہو گیا تے شالا دشمن بھی نسلی ہوئے علی آکھا بے شک دشمن ہے نا پر ننگا اس نو نہ ہون دے سا مولا اپنی چادر نہ رینج کر کے قد چھوڑیا اتھے ایک اہل سنت دے محدث نام نے جمال الدین حسینی انہاں جملہ لکھ کے قلم توڑ چھوڑیا انہاں کہا علی دے غلاموں دون مبارک ہوئے جیڑا علی دشمن نو دنیا میں جو رسوا نہیں کرندا اس نو ننگا ویکھے تے قد چھوڑندا اور تانوں مبارک ہوئے جیڑا دشمن نو دنیا میں جو رسوا نہیں ہون دیندا او اشر وچ مریداں نو رسوا ہون دیندا جیڑا دنیا دے وچ نہیں رسوا ہون دیندا دشمن نو او معاشر دے وچ مریداں نو رسوا بھی ہون کوئی نہیں دیندا حضرت ابو ہریرہ چھک کے بولو چا ابو بولو چا چھک کے بولو چا ابو سارے بھیرات پر چھک کے بولیا ابو سونے زبان اس تو چسائی کہ حسین نو کوئی شے منگڑی اچھا میرے عقیدے دے مطابق حسین مجبور نہیں حسین مجبور نہیں حسین بے بس نہیں حسین غریب نہیں قدیر دی قسم حسین اشارہ کریندا چا فرات ٹور کے حسین دے قدمہ دے چاہ جاوے فرات ترستا رہا حسین واسطے آپ سو مفتی صاحب تیرا جذباتی جملہ اس تے دلیل دے چلو دیوبند مکتبہ فکر دا چھوٹی دا عالم دی کتاب میرے ہاتھ چھے کتاب کا نام ہے جنہیں ختم نبوت سے عشق تھا بول تیری مرضی چوپ رہا ہے تیری مرضی میں تینوں دسیندا پیا جے 1400 سال بعد نبی دے پتراں دے مقام ہے تے حسین دا دے مقام ہوڑا ہے پیر سیال دے جڑے غلام بیٹھے خیال کرے ایک باری میں نے پتہ لگ جائے پیر سیال کو فیض لیا پیر مہر علی شاہ تاجدارے گولڑا انہاں اپنی گل سنی جے سمجھ آوی توڑ غلام بن کے بولی پیر مہر علی شاہ جس ویلے مرزا غلام احمد قادیانی نال گل کرن گئے نا تے آپ دریائے راوی دے کنارے تے کھلوتے ہیں تے نال مرزا غلام احمد قادیانی دجال بھی آئی آپ اس نے آ کے آپ فرمایا مرزا اپنے آپ نو نبی سدوینا میں نبی تو نہیں پر علی دا پتر ضرور ہاں جے سچا ہے نا راوی اینج باندا پیا اینج بہا کے دکھا جا آپ فرمایا راوی اینج باندا پیا اینج بہا کے دکھا جا سائیں کتاب تو لے لینی ہے اٹھی کے میرے ہاتھ چ لے کے پڑھ لینا جملہ وچ نہ موجود ہوئے شمس القمر مجرم ہن چپ رہ جاویں تیری اپنی مرضی ہے پیر مہر علی شاہ کہیا اینج باندا پیا اینج بہا کے دکھا اسے ویلے مرزا نس گیا عالم پیر مہر علی شاہ کو لگیا انہاں کہ شاہ جی تسی تے راوی نو
سی نبوت دی زبان ہوے او اشارہ کرے فرات ٹر کے قدمت کیوں نہ آوے، او اشارہ کرے فرات ٹر کے قدمت وچ کیوں نہ آوے۔ اگلا جملہ مڑ محبت نہ بولو سبحان اللہ۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، ابو ہریرہ میرے نبی کوئی ایک مقام تے نہیں، کئی مقام تے زبان چسائی۔ معجم الکبیر، طبرانی شریف، صحیح حدیث پاک، امام حیثمی رحمت اللہ علیہ فرماندے کہ دی سند بالکل صحیح ہے۔ تساں حدیث سن لو انشاءاللہ تعالی میں پورا محرم دعا دے دے رہا کہ مفتی شمس القمر حدیث کیڑی سب حدیث۔ اچھا تقریر سمجھ آندی پئی؟ پچھلی پہلی گل ذہن وچ رکھ کے باڑی حسین کون ہے قرآن دا؟ بلندے آمنے کون ہے قرآن دا؟ حسین قرآن دا بارش۔ ہاں او پچھلی گل حضرت سیدنا یحییٰ علی یاد رکھ، یا سر دے کے آکھے دین اونج چلنا جی میں کتاب آتی، حسین ہی آکھے 72 دیساں نیزے تے چڑھ کے بھی اعلان کر بیساں دین اونج چلنا جی میں نانا چلا کے، جی میں نانا چلا۔ ہن اگلی گل کر، میرے نبی کسے ایک مقام تے کئی مقام تے زبان چسائی۔ حضور سفر چلے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانے راہ تے حسن تے حسین تے رومن دی نبی آواز سنی، اٹھائیں سرکار کو قافلے لوگ، حضور کا رک اٹھائے دو سارے لوگ۔ فرمایا بلال جی کریں، فرمایا میری شہزادی کو جناب مختومہ سیدہ طیبہ طاہرہ عابدہ کو پوچھ گیا حسن حسین کیوں روندے پہ، کیا وجہ کیوں روئے؟ حضرت بلال حبشی دوڑ گیا، سیدہ طیبہ طاہرہ عابدہ زکیہ مختومہ، بابا پوچھتا پہ حسن حسین کیوں روندے پہ؟ بلال جا کے باب محمد پاک نو دسو پیاس ہے جس وجہ تو روندے پہ۔ حضرت بلال جلدی واپس آئے، حضور نو پتہ ہے آپ جانتے ہیں کہ حضور نو تکلیف پہنچ دی نہ کرو میں جلدی واپس آئے، یا رسول اللہ پیاس سے جدی وجہ تو روندے پہ۔ حضور فرمایا صحابہ ایک سودا کریے، یا رسول اللہ کیڑا سودا؟ فرمایا جیڑا حسن تے حسین کن پانی لے سی نا حشر وچ میں بعد وچ پیسا پہلے اس نو عطا کرے تھا، اللہ کرے تینوں بھی کوثر تو پانی مل جائے، اللہ کرے مل۔ صحابہ فرماندے دوڑ پئے، گھوڑے اٹھ دوڑا دیتے، پانی نہیں ملیا، خالی واپس آ گئے، حسن حسین روندے پہ۔ حضور آکھیا کہ حضرت بلال میرے پتر روندے پہ، پانی دا بندوبست نہیں ہویا وانج لایا، ہن میں جانا تے پانی جانے۔ حضرت بلال آ دل میں حسن نو موڈے تے بہایا لے کے آ گیا، میں حسین نو موڈے تے بہایا میں لے کے آ گیا۔ ہن حسن حسین اے سونیا کہ ایتھے بہا چا حسن نو ایتھے بہا چا حسین نو، جس لے حسن تے حسین بہ گئے نا نبی دے جھولی وچ، نبی پاک آکھیا بلال ہن میرے اوتے کالی کملی کرا، ہن اوتے کالی کملی کرا۔ حدیث دی کتاباں چ بلال کالی کملی اوتے کیتی، چادر پاون دی دل لائی تیرا کاری صاحب۔ اس ویلے حسن بھی چپ کر گئے، حسین بھی چپ کر گئے روون تو۔ صحابہ کہ ابو ہریرہ تو نیڑے بیٹھا ویکھ تے صحیح، کیا جبریل کوثر دا پانی لے کے آ گئے؟ جے حسن چپ کر گئے یا سونے انگلیاں چو چلا کے پیوایا جا، وجہ کہ حضرت بلال دن میرا اشتیاق ودیا۔ حضرت ابو ہریرہ نو آکھیا، ابو ہریرہ فرماندے میں نیو کے چادر دے تلے بیٹھا، منظر ہی عجیب آئی۔ ابو ہریرہ کے منظر دیکھیا، فرماندے میں دیکھیا رب دی قسم زبان محمد رسول اللہ دی آئی، چوس حسن دے حسین روے رہا، زبان محمد رسول اللہ دی آئی، چوس کون رہن؟ حسن رہن، تے چوس کون رہن؟ حسین رہن۔ میرا حسین مجبور نہیں، میرا حسین اللہ دی رضا تے راضی ہے، میرے محمد رسول اللہ گڈی بھی لائے کہ چیز گڈے دی لائے۔ ہن حضور کے کیتا، فرمایا میری تھی ہن گڈی لگ گئی، ہن تے کان دے وچ آذان بھی پڑھدا، کان دے وچ پڑھیا بھی سی اللہ اکبر اللہ اکبر، اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ۔ ایتھے میں ایک جملہ سنی کہ زندگی وچ کسے کول سنے ہوے، مڑ میرے حصے دی دعا کوئی نہیں بنتی جے پہلے سنی بدی، تے جے اج سنے تے حوالے دے نال سنے تے کتاب میرے کول تھا ممبر تے پئی، تے جے گل چاس دے وی تے مڑ نبی دا نوکر بن کے من بولے۔ محدثین تے کمال دی گل لکھی ہے، انہاں آکھیا ہے عام بندہ آذان پڑھے تے شیطان دور نس ویندا نیڑے آندا نہیں۔ بڑا مشہور مسئلہ تو سارے نو پتہ ہو سی کہ جتھوں تک آذان دی آواز جاوے نا شیطان کیوں دا اتنا دور نس ویندا ہے، نس ویندا نیڑے نہیں آندا۔ ہن جملہ سنی، کچھ بندے آ دل حسین کربلا ونج کے بھلیا،
میں کہ مولوی جی تو بھولدا پیا حسین نہیں بھولیا سنیا دا عقیدہ سن میں کہ عام گنہگار مؤذن آسان پڑھے جا قاری ضیاء اللہ صاحب آسان پڑھے شمس القمر سیالوی آسان پڑھے حضرت صاحب آسان پڑھے شیطان نقص جاوے نیڑے نہ لگے فیصلہ تو ہتھے چھوڑیا اگر عام مؤذن دی آسان اتنی تاثیر ہے کہ شیطان نیڑے نہیں لگدا کہ جس حسین دے کم آسان صاحب شریعت پڑھی ہے اس حسین دے نیڑے شیطان کی لے آوے حسین آزام دی مڑ لاجی پا دی مڑ حسین آزام دی لاجی پا دی ٹھہر جی ٹھہر دربار یزید جس لئے حضرت امام زین العابدین گئے ہتھا وچ بیڑیاں پیرا وچ بیڑیاں کتاب دا نام نور العینین فی مشہد الحسین جس ویلے آپ تشریف لے گئے دربار یزید ہتھا چ بیڑیاں پیران دے وچ سید دے بیٹے سونی حسین کی میں آزان دی لاج پا دی جس لئے سید بادشاہ تشریف لے گئے این کر کے انہیں ڈٹھا یزیدیوں نے کہا ہاں ایڈا سونا حسین ایڈا سونا حسین دا پتر زینب انہیں کہا کون ہے یہ بولے ایسا کہ انہیں بغاوت کی تھی ہے انہیں دے والد میں شہید کر کے میں جنگ جیت گیا تھے جنگی قیدی ہے معاذ اللہ نے بغاوت کی تھی جس رسبات باقی آکھر زین العابدین علی دا پوتر آئی نا نام ہی مڑ علی آئی توجہ ہے لقب زین العابدین آپ فرمایا خبردار سانو باقی نہ کی انہوں دس میں کون یزید چوب کی تک آپ فرمایا پوچھو بکلو انما یرید اللہ لیذھبانکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میرے حق کے لتھی آئی ہے دے حق کے لتھی آئی ہے چوپ بیٹھا رہو تیری مرضی میں تو نوکری آلے بیعتی دیونی دیونی آپ فرمائے تو جس کل لا اسألکم علیہ اجرن الا المبدت فی القربہ ساڑھے حق چلتی ہے یا ایڈے حق چلتی ہے ہوں جیسے یہ اس دیکھیا نا کہ زمانے نو پتہ لگنا پہ ہے باقی نہیں اے تو نبی دی نسل ہے اس محسن نو آکھیا آزان شروع کر محسن بولیا تو سکھیا اللہ اکبر سید زین العابدین آکھیا سچ آکھے محسن آکھیا اشہدو اللہ الہ الا اللہ آپ فرمایا سچ آکھے اس آکھیا اشہدو ان محمد رسول اللہ سید زین العابدین فرمایا اس سے نام دا واسطہ ہی ایک باری کھلو جا میں نو کچھ منوا لین دے محسن خاموش ہو گیا آپ آکھیا یزید دے درباری ہو اے دے کل پوچھو اس جو سانو باقی آکھیا آزان دے وچ جنہ دا نام آیا اے میرا نانا یہ دا نانا نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حسینیت یزیدیت توجہ ہے کہ میرے مصطفیٰ کام دے وچ کے کیتا آزان بھی دیتی سونے آزان بھی پڑھی سونے نام ہی رکھیا اچھا مڑ حسین دے حصے میں جیڑا تربیت کرن واسطے پہلا استاد ہی سے جایا او استاد ہی رسول ہے صلی اللہ علیہ وآلہ وسلم اما جی عائشہ صدیقہ اما کو پوچھ لئے نبی مڑ حسین نو پڑھایا کہ نہیں جیڑا بندہ راضی بیٹھا محبت نہ بولے تو اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ عابدہ زکیہ عالمہ محدثہ ہر مومن دی ماں اما جی عائشہ صدیقہ اما عائشہ صدیقہ ٹھہرو جی ایک سطر میں پڑھ چھوڑے نہ تاکہ گالتا فضل تے بال اور بات بنجے اما عائشہ صدیقہ کونے قرآن پڑھ کے بیک لوگ پاکتا تے تو مت لا چھوڑے پڑھ کے بیک قرآن پڑھ کے دیکھو لوگ پاکتے تو مت لا چھوڑے میں مثال تے دینا لوگ کا تو مت لائی حضرت یوسف تے زلیخا قرآن شاہد گگوٹی بھی چبان بولے شاہد شاہد من اہلہا اس گواہی دیتی اس کا یوسف پیغمبر پاک توجہ ہے لوکاں کے کتا مریم بطول تے تو مت لائے کہ بغیر نکاح تو بغیر شوہر تو کتو لے کے آئیے بچہ اللہ دا پیغمبر عیسیٰ ماں دی گود چ بولیا انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیہ میں نبیہ میری ماں سچی ہے پاک ہے لوکاں اما عائشہ صدیقہ تے تو مت لائی
اللہ دی عزت دی قسم جس ویلے جگ سمورا لیو واری آئی ہے یوسف دی گگوٹی والا بچہ بولیا اس آخیا کہ پیغمبر پا کے واری آئی عیسیٰ دی ماں دی پیغمبر خود بولیا تے بول کے آخیا میری ماں پا کے واری ساڈی ماں عائشہ صدیقہ دی عزت دی آئی اللہ قرآن فرمایا میرا پیغمبر ہن تو بھی نہیں بولنا صدیق بھی نہیں بولنا علی بھی نہیں بولنا مولا ہن کی ہونا اللہ فرمایا میں اعلان کرے سا اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم اللہ فرمایا سن لو باقی پیغمبراں دی واری آئی انہاں دی پاکی دی گواہی بندیاں دتی ہے محمد دے گھر دی واری آئی ہے انہاں دی پاکی دا گواہ خدا آپ ہے انہاں دی پاکی دا گواہ خدا کے ہے آپ ہے سینہ ٹھری ہے ایک دفعہ محبت نہ بولتا سبحان کوئی جٹ میرا بیٹھے ہیں انہاں کا مفتی صاحب مڑ علمی اوکھی گل کر گیا سن حال اما دے شام دا نہیں پتہ لگا 17 سال مینوں مولویاں نوں پڑھائی دے ہوئے کھلوتے میں نبض پھت کے پوچھ لینا میں گل اوکھی چ سنائی ٹھہرو جی ہور سوکھی کر کے اما دا مقام سمجھنا لیکن ہن سمجھ جویا میرے کو ٹائم تھوڑا مضمون لمبا حسین یہ نماز تے بچائیے تے جے بھی ٹائم تے نہ پڑھ سکی اچھا سارا کچھ دیکھنا انشاءاللہ تعالی رجا کے اٹھی سا تھوڑا جب میں نگا پڑھن دے اما عائشہ صدیقہ کون ہے جس نے لوگوں تو مت لائی نا کردار دو تنگل چاہی لوگا میرے نبی صدیق اکبر نو سدیا صدیق لے چھوڑے بننا صدیق نہ بولے سو تو روک بھائی سانگا نٹو سا صدیق سارے بولو سارے سیال میں بولو صدیق وہ جنہ دا پیر سیال ہے وہ تو بولو چا صدیق جنہوں اپنے عقیدت نسبت مانے بولو چا صدیق اونچا بولو چا صدیق صدیق اکبر میرے نبی صدیق اکبر نو سدے حضرت صدیق اکبر فرمایا صدیق سن جی کری فرمایا دھی تیری ہے تے بیوی میری ہے لوگ آ گل کریں دے پہ تو کیا کہا عرض کرنے لگے یا رسول اللہ باقی گلہ میں بعد کرے سا ایک گل عرض کرنا چاہنا پوچھنا چاہنا اجازت ہوئے تو پوچھ لما میرے نبی آکے پوچھ میرے نبی کیا کیا پوچھ میرے نبی کیا کیا پوچھ حضرت صدیق عرض کرنے کا یا رسول اللہ باقی گلہ بعد کرے سا پہلے یہ ارشاد فرماؤ اے میری دھی نال جڑا تہاڈا نکاح ہویا اے بندیاں دی مرضی نال ہویا یا خدا دی مرضی نال ہویا 500 سنی بندے میرے کو بول پاؤنا اے عالم جڑے سونے چہرے والے بیٹھے میرے بھرائے بول پائے انشاءاللہ مقتدی بھی ساری سنیاں دی محفل وچ عقیدہ بھی ہونا حسین بھی اہل بیت ہے تے عائشہ صدیقہ بھی اہل بیت ہے میں نبی دی آل دی گل پہ کرے نہ نبی دے خانوادے دی گل کریندا پیا اگلی گل سنیا حضرت صدیقہ کا سونا عائشہ نال نکاح بندیاں دی مرضی نال تسی کیتا یا رب دی مرضی نال میرے نبی آکھیا یارا بادشاہ والی گلاں کریندا پیا بما ینتق عن الہوا ان هو الا وحی یوحى میں تے قدم بھی دی رائے تو بغیر نہیں چا سکدا اے نکاح میں اللہ دے امر دے نال کیتا ہن عرض کر لگے سونا مڑ فیصلہ ہو گیا عائشہ بندیاں دی نہیں اللہ دی چون ہے میرے نبی آکھیا ہاں آکھن لگے سونا ہن آکھن دی اجازت دیو اگر عائشہ نو بندے سنے نا تے بندیاں دے انتخاب وچ غلطی ہو سکتی ہے کریم جس ہستی نو رب محمد کر چنے رب دی چون وچ غلطی نہیں ہو سکتی ہے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حسین دے حصے وچ پہلا استاد کون ہے بولو رسول بولو سارے بولو کون ہے رسول اما دی عائشہ صدیقہ فرمانی فجر دا ٹائم کیڑا ٹائم ہے فجر دا ٹائم جناب مخدومہ کائنات حسن تے حسین اٹھائے کہ جاؤ نانا جی کو قرآن پڑھ گیا کہتے جاؤ نانا جی کو قرآن پڑھ گیا نانے کو جاؤ قرآن پڑھ گیا صبح دا ٹائم شہزادے اٹھے جس ویلے کر کے مسجد نبوی چ نکلن تے راہ تے اما عائشہ صدیقہ دا حجرہ ایندا حجرہ اما عائشہ گل غور نہ سنی میں تینوں اج نبی نو مناون دا راضی کرن دا نسخہ دے کے ونجا خدا نو راضی کرن دا میں تینوں نسخہ او جویں ہم عالماں دے نام تینوں وظیفہ دے کے ونجو تینوں اللہ تے دا رسول راضی کرن دا وظیفہ دے کے ونجو تے وظیفہ امت نو اما عائشہ صدیقہ دتا ہے حضور جانے کائنات دے شہزادے جس اما جی عائشہ صدیقہ دا راہ تے گھر دوڑ لگے گئے اما عائشہ صدیقہ دیکھا کہ سردیاں دا موسم ہے حسن تے بھی چادر کوئی نہیں
حسین تے بھی چادر کوئی اما عائشہ صدیقہ اندر نہیں ہے اپنی چادر چاہیے اینج کر کے بچوں ادھی ادھی کی تھی ادھی حسن نو کرا چھوڑی ادھی حسین نو کرا چھوڑی دھی صدیق دی آئی تھی بخار دے وچ صدیق تان دیاں لیراں ملا کے کیتیاں تے پھڈاں توجہ ہے رنگاں دے وچ خون ہے نا صدیق دا چاہے قاری ضیاء اللہ صاحب دو چکی تھی ایک حسن دتے ایک حسین دتے ایک ایک سونے دا دینار ہی ہاتھ تے رکھیا تھا رکھ کے عائشہ صدیقہ مسجد دی طرف توڑ دیتا اللہ کریم حسن تے حسین دے صدقے نسلاں چی قرآن دے حافظ ہو گل تھوڑی جی جا کے سنی اللہ کرے مار کے قبر دے وچ جائیں تے قرآن اتھے ہی قبر آ کے نور کرے اگلا جملہ جا کے سنی حسن حسین نانے پیچھے آ کے نماز پڑھی ہن جس لے حضور سلام پھیریا تے شہزادیاں دی طریقہ ہے سلام پھردے نال حسن اتھے باہر آندے حسین اتھے باہر آندے جس ویلے بھویں نال نبی چومدے بھی آن نبی سونگدے بھی آن ہن حسن تے حسین جس لے بھاج کے جھولی چا کے بیٹھے نا حضور آج انہاں دے چہرے نہیں دیکھے آج چومیا نہیں آج پہلے چادر ویکھیے سونے چومیا بعد وچ پہلے پوچھیا چادر کتھوں لئی نے دوویں بولے انہاں کہ بابا سانو اما عائشہ صدیقہ دتی ہے سانو اما عائشہ صدیقہ دتی سانو اما جی عائشہ صدیقہ چادر عطا کی تھی اگلا جملہ اما عائشہ صدیقہ سانو چادر عطا کی تھی اما جی عائشہ صدیقہ سانو چادر دیتی ہے اے بابا اما کو چادر ویسے سونا اٹھائیں بیٹھے بیٹھے ہاتھ چاچایا ہاتھ چاہ کے کہ مولا میں صدیق دے راضی ہاں مولا میں صدیق دے خاندان دے راضی ہاں صحابہ آمین کیا یا رسول اللہ کس دعا دے میرے نبی کہ مولا میں صدیق دے خاندان دے راضی ہاں ہن کرم کر یار راضی ہو گیا تو بھی راضی ہو جا میں آخیا 12 دے چک لیو 1400 سال پہلے اما عائشہ صدیقہ سانو مسئلہ دس چھوڑیا کہ لوگوں جے نبی نو راضی کرنا ہوئے حسن تے حسین نو راضی کر لے آئے نبی بھی راضی ہو جاسی خدا بھی راضی ہو جاسی جے سونے نو راضی کرنا ہوئے حسن نو راضی کر لے حسین نو راضی کر لے مصطفیٰ بھی راضی ہو جاسی خدا بھی پہلی تربیت جس ہستی کی تھی حسین پاک دی کے نا ہے رسول پاک موڑ کھیڑن کن جھولی کے دی ملی مخدومہ سیدہ طیبہ طاہرہ عابدہ زکیہ کدی میرے نبی موڑھیاں تے چاہ کے کھڑایا کدی نماز دے وچ سجدے بتا دیتے کدی نماز دے وچ کے کیتا سجدے بتا دیتے کدی میرے نبی موڑھیاں تے چاہ کے سواری کرائے کدی کوئی پروٹوکول دسیا کدی کوئی پروٹوکول حضور دا وصال ہوئے زمانے نے دس کے کہہ کے قرآن دے بارے سے صدیق دی خلافت دا زمانہ ہے حضرت صدیق دی خلافت دا زمانہ ہے صدیق حضور دا وصال با کمال ہویا کے دروازہ کھڑکا ہے بی بی جی صدیق اکبر فرمایا حسن تے حسین نو گلو حسن تے حسین نو گلو مخدومہ بولیاں صدیق کے سوال فرمایا حضور دی سنت آئی جدن بھی جمعے واسطے عیدین واسطے آئے نا شہزادیاں نے موڑے تے بہا کے لے کے آنے میں انہوں دسنا زمانے نے قرآن دے بارے سے میں نبی دا خلیفہ جی میں سونا موڑیاں تے بہا کے لے کے آنے ممی موڑیاں تے بہا کے لے کے آنے زمانہ عمر ابن خطاب دا آیا صدیق پروٹوکول دسیا عمر دا زمانہ آیا عمر ابن خطاب بھی دسیا نبی دا بیٹا قرآن دا بارے سے عمر کو پوچھ انہاں دا کہ مقام ہے کہ شان ہے کہ عزت امیر المومنین 19 لاکھ مربع کلومیٹر دا مالک غنیمت بنے دے بیٹھے کہ بنے دے بیٹھے چیک بولنا پوچھ مالک چلو دیہاتی ماحول ہے مالک غنیمت تو شاید تو تفسیر تے ترجمے نہ پتہ ہوئے اور سب کا کر کے حضرت عمر ہر کسی دا حصہ دے بیٹھے اینج کر کے بوک جس لے حضرت عمر بھریا بھار کے تے جھولی وچ پاون لگے نا پہلے سوالی 1 لاکھ تو 2 ہستیاں سامنے آ گئی ایک ہستی جڑی سامنے آئی اس کا نام عبداللہ بن عمر آئی دوئی ہستی جڑی سامنے آئی جا کے گل سنے دوئی ہستی جڑی سامنے آئی مولا حسین آئی ایک پاسے اپنا پتر ایک پاسے علی دا پتر حضرت ان کے کیتا چتوں میں امیدوار ہے اپنے پتر نو پیچھے ہٹایا
حسن نو آکھیا تے حسین پاک نو آکھیا تسی اگا ہو. حسین پاک اگا ہے جھولی دے وچ پایا, حسین پاک لیا تے ٹر گئے. جس لے ٹر گئے نا اپنا پتر عبداللہ بن عمر بول پہ نرس کی تھی بابا گال دی سمجھ نہیں آئی. عمر دا بٹا بھی میں آموں, حسین چھوٹے ہیں. بابا پہلے بھی میں آیا بعد حسین آیا. حسین بچے ہیں میں جوان آموں تے انہاں دے نانے دے نال میں جہاد بھی رل کے کیتا. میں صحابی بھی ہاں. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تواڈے پتراں دے مقام تو قربان جاواں. عمر پاک دا بیٹا بول پیا آکھن لگا کہ بابا جی تواڈے انصاف تے ڈنکے عرشاں فرشاں تے وگدے پے. بابا جی گل دی سمجھ نہیں آئی. پہلے حسین نو کیوں دتا نے بعد وچ مینوں کیوں؟ میں امیر المومنین دا بیٹا چاہیدا مینوں پہلے ملیا. فرمایا پترا فرق بڑا. اب بابا دی بارگاہ چت کرنے کا بابا جی کیڑا فرق؟ فرمایا پترا پہلا فرق ہے تو پتر عمر دا ہے او پتر محمد پاک دا. جیڑا سنی بیٹھا چلو اگلے جملے تے بول پوسی. تو پتر کیدا ہے عمر دا, او پتر کیدا ہے محمد پاک. دیوبندی عالم نا ہے عبد الشکور دین پوری. او دی کتاب خطبات دین پوری جلد نمبر 3 صفحہ 174 پہلیاں 4 لائناں وچوں میں 29 70 پڑھدا پیاں. اس گل لکھ کے اگوں لکھیا چا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. اس آکھیا میں 5 تن دی نسبت نال 5 بار لکھدا پیا سبحان اللہ. ہن سنی شمس القمر کتنے بولندے تیری اپنی قسمت. حضرت عمر آکھیا میرا پتر تو ہے بیٹا میرا او بیٹا ہی مصطفیٰ دا. اس دل شہزادہ آکھن لگا بابا جی میرے تے حسین وچ کوئی ہوری فرق ہے؟ فرمایا ہاں پترا ہوری فرق ہے. بابا او بھی فرق دسو کیڑا؟ فرمایا میرا پتر ویکھ تے صحیح تو جوان ہویا نا تے میں عمر دے موڈھیاں تے کھیڈ کے ہویا. او جوان ہویا تے محمد پاک دے موڈھیاں تے کھیڈ کے ہویا. بیٹا آکھن لگا بابا ہوری کوئی فرق ہے؟ فرمایا میرا پترا او بڑا فرق بھی سن لا. بیٹا اگر تیرے منہ ول زمانہ ویکھے اس نو عمر یاد آندا ہے, تیرا چہرہ ویکھ کے عمر یاد آندا ہے. تے میرا پترا سن لا حسین ویکھیے نا او دا نانا محمد یاد آ جاتا. سبحان اللہ. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری. حسین کون ہے قرآن دا؟ اچھا چھکے بولا حسین کون ہے؟ چلو ٹھہر جی تھائیں حضرت عمر دے کول مسئلہ اور پکا کرے گے. مڑ 5 تو 6 جملے پڑھتے ہیں کربلا دی طرف تے انشاءاللہ تعالی. میں ویندا بیٹھا میں نے پتا اذان تو 5-6 منٹ اٹھتے رہے ہوئے, لیکن چلو کوئی ڈر نہیں, کوئی ڈر. آج تھوڑا جتا 1 منٹ اٹھتا کام ٹور دو ٹور لے کہ فتوا تے نہ لا چھوڑا جے لامنا نے تو بس کریں گے جے لام تے جے دل ہنے تو مڑ تھوڑا جگہ کوئی ہاں زیادہ بات نہیں, زیادہ لمبا نہ کر بس 5 تو 7 جملے سنے کر کے. حسین کون ہے قرآن دا؟ اتھائی مور لگیں گے حضرت عمر کو. حضرت عمر کو گل غور نہ سنے. حضرت عمر کا زمانہ ہی خلافت ہے. آپ قانون پاس کیتا ہے, آپ قانون پاس کیتا. ہن قانون ہی سن لے کہ جس پہلے بچہ ماں دا دودھ چھوڑ دے سی, گل غور نہ سنیا میں سنا کے ٹور پینی سارا چک دعا دے سی, لیکن گل ایک باری تسلی نہ سن لا نہ سمجھ آئی تو مینوں آ کے مفتی صاحب دوبارہ سنا. میں 5 باری سنا چاہوں لیکن تھوڑے جے کان گل تے کری. حسین کون ہے قرآن دا؟ حضرت عمر اپنی خلافت کے زمانے قانون پاس کیتا کہ بچہ جس ویلے ماں دا دودھ چھوڑ دے سی نا, ماں لگی آوے بچے دا نام بیت المال وچ لکھائے چا, او دی جوانی تک خرچہ موڑ جڑیا نا بیت المال دے وچوں حضرت عمر دے حکم تے جاری ہو سی. دوبارہ گل سنے کہ بچہ جس ویلے دودھ چھوڑ جاوے بیت المال وچ آ کے کیا کرو جا خرچہ کون کرے سی؟ حکومت. بیت المال وچ خلافت دے وچ حضرت عمر کا قانون تو بڑا سونا ہے پر لوگوں کا استعمال غلط شروع کر. شریعت مدت ردات دودھ پیماون کی مدت 2 سال ہے. ہوں عورتیں کیا کرنا شروع کیا 6 مہینے دودھ چپڑوانا, دودھ چھڑا کے جلدی جلدی کیا کرنا چاہیے نہ لکھا چھوڑنا. بسم اللہ لیک بندے بیٹھے ہونے تے گل سمجھانی سوکھی ہوتی. اللہ اور میرے برادری عزت اضافہ کرے. انہاں کے موج لگی کوئی 2 مہینے کوئی 4 کوئی 6 کوئی 8 2 سال دودھ دی پیوانا لوکاں چھوڑ.
گورنر نے شکایت کی تو نہ کہ حضور تساں تے قانون بڑا سونا پاس کیتا ہے، لیکن ہن قانون دا غلط استعمال ہوندا پہ، آمن والی نسل کمزور ہو جاسی۔ ماما دودھ پیوائندی ہے نہیں، بس 6 مہینے 7 مہینے پیوایا تے جلدی چھڑا کے نام لکھا دو۔ حضرت عمر ان سارے ان صدیق فرمایا مڑ بچیاں دا بھی تو کچھ کرنا ہی ہے، یہ دسو بھائی مڑ کدن بچے دا نام لکھا جائے بیت المال والی فرشتے اکٹھے ہوئے صحابہ، حضرت سلمان فارسی آئے، ابو ذر غفاری آئے، سارے صحابہ مشورے دیتے۔ عمر پاک کو کسی کا مشورہ پسند نہیں آیا، سارے جیسے ٹور گئے نا، اگلی گل سنیا ہے۔ آپ فرمایا صحابہ جی تسا مشورہ دے لیا؟ جی دے لیا۔ فرمایا اچھا ہوں تسی جاؤ نا، فرمایا ونجو ہوں سد کے لے قرآن دے وارث سوتے بیٹھے، ہوں سد کے لے دے وارث، ہوں سد کے لے کے آؤ نبی دی اہل بیت نو۔ حضرت حسن آ گئے، حضرت حسین آ گئے، مولا علی آ گئے۔ فرمایا نبی دی اہل بیت قرآن دے وارثو، ہن تسی دسو کہ بچے نو کس ویلے دا نام لکھیا جاوے؟ اس تو پہلے کہ مولا علی بول لینا، مولا حسن بول لینا۔ حسین بادشاہ کھلوتے تے کھلو کے عرض کرنے لگے امیر المومنین اگر آکھو چا بابے کول پوچھن دی لوڑ نہیں، مسئلہ میں حل کرے نا، مسئلہ میں حل کرے نا چا۔ امیر المومنین عمر آکھیا حل کرو چا۔ آپ فرمایا دسو شہزادیا مڑ بچے دا کس ویلے نام لکھنا چاہیے بیت المال؟ آپ فرمایا امیر المومنین جس ویلے پیدا ہوئے اس ویلے، ادو جمے ادو نہ لکھ چھوڑنا۔ آپ فرمایا شہزادیا گل تو ٹھیک ہے۔ امیر المومنین تخت خلافت چھوڑ دیتا، آ کے نبی دے پتر دی پیشانی چوم کے سینے نہ لایا۔ فرمایا شہزادیا مشورہ ٹھیک ہے، گل مینوں پسند آ گئی ہے، پر سانو نبی آکھیا دلیل بھی لبیا ہے، دلیل بھی لبیا۔ شہزادے تیرے نانا جی دی شریعت دی دلیل اس تے کیڑی ہے؟ فرمایا دلیل ہی عمر دے چھڑے نا، میں قرآن دا وارث۔ آپ فرمایا نانے دی شریعت آتی ہے حقدار جس لے حق منگے اس لے حق اس نو دے چھوڑو، تے بچہ جس ویلے جمدا ہے اور رو کے حق منگدا ہے، شریعت بھی آتی ہے حقدار نو حق اس لے دے لے، اور جم کے رو کے حق مانگ بندہ ہے، ہن چاہیے جس لے حق منگے اس لے دے چھوڑو۔ حق منگدا تے رونا، جس ویلے پیدا ہوئے اس ویلے کے کرو حق اس نو دے چھوڑو۔ امیر المؤمنین حضرت عمر بھی دس دیتا کہ حسین کون ہے قرآن دا، حسین کون ہے قرآن دا۔ عثمان پاک دی خلافت دا زمانہ ہے، حضرت سیدنا علی دی خلافت دا زمانہ ہے۔ 4 جملے باقی رہ گئے، خلافت دا زمانہ ہے، 4 جملے تو زیادہ نہیں چاہے ذوق نہ سننے۔ خلافت دا زمانہ ہے، حضرت معاویہ دے خلافت دا زمانہ ہے، حسین دی تلوار میانے چاہیے، لیکن جس ویلے یزید تخت بیٹھا نا، حسین پاک نو پتہ لگ گیا کہ ہن ویلا آ گیا، ہن ویلا آ گیا۔ یزید حدود شریعت نو توڑیندا پیا، ہن پتہ لگا وقت آ گیا۔ حضرت سیدنا حسین ابن علی آپ تیاری کی، فرمایا ہن دین نو میں بچانا۔ 4 جملے تے کتاب مکمل ہویا، 5واں جملہ نہ سی، لیکن ان 4 جملے پڑھنے میں ڈاٹے ٹھاک ہے، سننے ڈاٹے ٹھاک ہے۔ حسین جس ویلے مکے چوں مدینے چوں نکلنے لگے، سوال کیتا گیا حسین بادشاہ کدے ونجو؟ کتاب میرے کو نہیں تھا ہی موجود، کتھے ونجو؟ کتاب بھی مکتب تشیعی۔ حسین کتھے ونجو تے کس واسطے 72 لے کے ونجو؟ فرمایا یزید نانے دا دین بگاڑ چھوڑیا، نانے دا دین بگاڑ چھوڑیا، میں نانے دے دین دا وارث، میں کربلا ونجواں تے 72 نال لے کے ونجواں تے حضور کرے سو کے۔ فرمایا 72 دے چھوڑے ساں پر دین نو انج چلے ساں، چوپڑا تیری مرضی بول تیری مرضی، دین نو انج چلے ساں جی میں نانا محمد مصطفیٰ چلا گیا، جی میں دین نو صدیق اکبر چلایا، جی میں دین نو فاروق اعظم چلایا، اور جی میں دین نو عثمان ذوالنورین چلایا، دین نو جی میں باب علی چلایا، سب کچھ دیسا دین اونج چلے سا، اور جی میں نانے تے نانے دے یار چلا گیا، جی میں نانے تے نانے دے یار دین نو چلا۔ آپ ہوں جس ویلے مدینے چوں باہر نکلے، 72 افراد آپ دے نام ہیں، ہوں کتاب تے حوالہ دیکھنا ہوئی تے حوالہ دیکھ لیں، فوٹو چاہیے ہوئی تے فوٹو لے لیں،
جے چوپرا سے تو مڑ الوان مدرس سے جھانگ سیٹی بہندہ ٹکرانا کہ سنی عقیدے تو تے بولے دے جس ویلے 72 رہ کے سید نکلیا نا تے آخری گل جڑی نانے دے شہر وچ کیتی پڑھا تے سن لئی بس اگلا جملہ ہے کربلا دا تے جڑا بیان ہے مکمل پڑھا آپ فرمایا لوگوں میں 72 بندہ نال لے کے دین بچاون ویندا پیا دوبارہ سنیا ہے میں ابھی حوالہ کھول کے آپ کے سامنے رکھ دوں گا کتاب کا صفحہ نمبر 174 کتاب موسوعہ کلمات الحسین مکتب تشیعی چھوٹی دی کتاب آپ فرمائیں مدینے والے سنو میں 72 لے کے نامے دا دین بچاون ویندا پیا پر لوگوں مینوں مصطفیٰ اپنے نانے دی قسم نے اگر میرے نانے دے تو میں یار صدیق تے فاروق آج زندہ ہوندے میرے موٹیاں دے نال ٹر کے کربلا وچ ان جاندے جویں بدر وچ میرے نانے دے نال گئے اگر دوویں زندہ ہوندے میرے نال چل کے ان جاندے کربلا دے وچ جویں میرے نانے دے نال بدر دے وچ ٹر کے حسین ابن علی مدان کربلا دے وچ حسین آئے آنو محمد قربان کیتا حسین سارا کنبہ قربان کیتا ہون جس ویلے حسین سر سجدے وچ رکھیا سر سجدے وچ رکھیا دین بچاون واسطے بڑی چاس والی گل ہے وہابی مکتبہ فکر دے نال مولوی دا تعلق ہے شاہ سلیمان پھلواروی ہندوستان دا محدث نذیر حسین دہلوی دا شاگرد ہے ہن جس ویلے حسین 72 دے کے سر سجدے وچ لکھیا نا عالماں دی بحث ہوئی تھے کہ ہن جڑی دسو حسین نماز پڑھدا پیا صلاۃ العصر آئی صلاۃ الظہر آئی یا صلاۃ الخوف آئی عالماں کو فتویٰ پوچھا گیا دسو جڑی حسین نماز پڑھی کربلا صلاۃ العصر آئی صلاۃ الخوف آئی یا صلاۃ توجہ ہے ظہر آئی کیڑی نماز آئی جعفر پھلواروی سلیمان پھلواروی کمال دا جملہ لکھیا اس آخیا جے میرے کول پوچھ دے ہو نہ صلاۃ الظہر آئی نہ صلاۃ الخوف آئی نہ صلاۃ العصر آئی اس آخیا جڑی تلواراں تے تیراں دے چھان تلے پڑی وے نا او دا نام ہوندا نے صلاۃ العشق اس آخیا جڑی دین بچاون کن تلواراں تلے پڑی وے او ہوندی نے صلاۃ العشق ہن توجہ نال جملے دی طرف حسین سارا دین بچایا پیغمبر سر کٹوایا اللہ فرمایا وسلام علیہ یوم ولد و یوم یموت و یوم یبعث حیا یحییٰ تو وارث ہے تورات تے زبور دا سر دے چھوڑیا دین تے حرف نو آمن دیتا تیرے جمن تے بھی سلام تیری شہادت تے بھی سلام تے جدن معاشر دے میدان اٹھی سی اس دہاڑے تے بھی کہ سلام ہن حسین بچایا ہی قرآن آخری جملہ ادے اللہ امتحان لیا پیغمبر تو موڑا کیا یحییٰ تیرے تے سلام واری حسین دی آئی قانون ٹوٹ گیا امتحان 50 سال باقی ہے اللہ کے باقیاں کو امتحان لیندہ ہموں تے سلام کھلیندہ ہموں واری حسین دی آئی اللہ فرمایا وسلام علی الیاسین فرمایا حسین تیرا امتحان بعد جو سی اعلان پہلے قرآن کھلیندہ پہ تو اتھے سلام ہوئے اعلان پہلے کھلیندہ پہ تو اتھے کے ہوئے سلام ہوئے محدثین لکھا میرے نبی بھی کربلا دے وچ آئے انبیاء دیاں روحاں بھی کربلا چاہیے حضور حسین دا سارے اقدس چاہ کے بیٹھے پیغمبر بھی آدھے کھلوتے نبی بھی مدھا چون کے آدھے پہن حسین تیرے تے سلام حسین 72 دیتے نہیں لیکن کتاب دی عزت دین دی عزت حرف آمر دیتا نہیں ثم اورثنا الکتاب الذی نصطفینا من عبادنا اللہ فرمایا میرا محبوب اسی تینو کتاب بھی دیتی تے نال کے دیتے بارے حسین میرے بیراؤ قرآن دا کے ہے بارے حسین دین دے بچاون واسطے کربلا گیا حسین نماز بچاون واسطے گیا حسین کلمہ قرآن بچاون واسطے گیا ہن جے اسی حسین نہیں آئے تے سانو قرآن نال تعلق جوڑنا پڑے یہ حسین نہیں آئے
نماز دے نال ہی تعلق جوڑنا، نماز پڑھے نہیں تے نعرے لامے میں حسین نہیں، حسین تے کربلا دے وچ نیزیاں تے تلواراں تلے دی قضا کیتی نہیں، تیرے کول مسجد دے وچ بیٹھ کے قرآن نہ کھلے، میرا پیر تپدے صحراواں دے وچ نیزیاں تے قرآن سنا کے دس گیا میرے نال اسے دا تعلق ہونا ہے جدا نماز دے نال ہی تعلق ہونا ہے قرآن دے نال۔ میرے بھائیو حسین سب کچھ دے کے دین بچایا۔ اللہ تعالیٰ سانو شریعت تے عمل پیرا ہونے کی توفیق رفیق عطا فرمائے۔ وما علیہ الا